ایسا ہم سفر ام سلیم دے گھر اندر اللہ نے بیٹا عطا فرمایا ہے، اے بچہ بیمار ہو گیا وے تے ابو طلحہ کسی کام واسطے جان لگے نے آکھیا نہیں میری بیوی میرے بچے دا خیال کرنا، میرے پتر دی تیمارداری کرنا، ایدی صحت دا خیال رکھنا، مینوں مجبوری بن گئی ہے میں کسی کام واسطے جا رہا ہوں، میں جلدی واپس آواں گا۔ ابو طلحہ کام واسطے چلے گئے، جدوں واپس آنا سی نا ام سلیم نو پتا چلیا میرا خامد واپس آ رہا وے، سونے رب دیاں مرضیاں، ادھر دا بیٹا اللہ نو پیارا ہو گیا، ادھر دا بیٹا وفات پا گیا وے۔ ام سلیم آندیاں نے گھر والیو تانوں اللہ دی قسم ہے کوئی بندہ بھی میرے خامد نو میرے بچے دی وفات دی خبر نہ دے وے، میں آپ خبر دیاں گی، میرا خامد باہروں تھکیا آئے گا، میرا خامد پریشان آئے گا، پتہ نہیں کیڑیاں پریشانیاں لے کے آئے گا، میں حوصلے دے نال خبر دیواں گی، تواڈے وچوں کوئی بندہ بھی نہ دسے۔ ام سلیم نے جو بچے نو نکرے رکھے آوے ایدے تے کپڑا کروا دیتا، ادھر خامد گھر اندر داخل ہویا، یہ آکھیا جی آیا نو بسم اللہ، خامد گھر دے اندر آیا وے، آمدہ میری بیوی جلدی کر کھانا بنا، مینوں بڑی بھوک لگی ہے کھانا تیار کر دے، بیوی چھیتی چھیتی کھانا بنا لگ گئی، ہے کوئی اتنی صبر کرنے والی عورت، ہے کوئی ایسا حوصلہ رکھن والی عورت، پتر دی میت گھر اندر پئی ہووے، اپنے خامد نو کھانا پہ کھلاندی ہووے، اپنے خامد واسطے سالن بناندی ہووے، اپنے خامد واسطے روٹی بناندی ہووے۔ ام سلیم نے سالن تیار کیتا، ام سلیم نے روٹیاں تیار کیتیاں، انج اپنے خامد دے ہاتھ دھوائے نے، اے سامنے کھانا رکھے آوے، ابو طلحہ نے سیر ہو کے کھانا کھایا تے تھکے سن لیٹ گئے، رات اپنی بیوی دے بستر دے بھی گئے نے، جدوں صبح دا وقت ہویا وے فرماندے نی میری بیوی ساری رات گزر گئی ہے، میرے پتر دی آواز نہیں آئی، میرے بیٹے دی آواز نہیں آئی۔ ام سلیم دس میرے پتر دا کی حال ہے، دس میرے بیٹے دی طبیعت کیسی ہے؟ آکھیا اللہ والے تیرے پتر دی طبیعت پہلے تو بہتر ہے، بھلا ایک گل تے دسنا اگر کوئی امانت دے پھر امانت واپس لینا چاہے او دی امانت واپس کرنی چاہیے کہ نہیں؟ جواب دیتا او دی امانت واپس کرنی چاہیے۔ آکھیا میرے سردار پھر اللہ دی رضا تے راضی ہو جاؤ، اللہ دے فیصلے تے راضی ہو جاؤ، ساڈا پتر دے کل تے اللہ نو پیارا ہو گیا ہے، بیٹا وفات پا گیا وے، میں اس وجہ تو نہیں سی دسیا، تسی لمبا سفر کر کے آئے ہو، تھکاوٹ ہوئے گی، کتے زیادہ پریشان نہ ہو جاؤ۔ ابو طلحہ پریشان ہو گئے، عرض کرتے نے میری بیوی میں تیرے نال نہیں بولنا، میں کیسا باپ آؤں، میرے پتر دی میت گھر دے اندر میں کھانا کھا رہا سا، میں کیسا باپ آؤں، میرے پتر دی میت میرے گھر دے اندر میں اپنی بیوی دے بستر دے گیا ہاں، میں تیری شکایت نبی پاک نو لگاواں گا، میں تیری شکایت کملی والی سرکار نو لاواں گا۔ اینج کر کے چلدے ہو میرے مصطفیٰ دے کول پہنچے نے، عرض کردے نے سونیا رات واقعہ گزر گیا، میرے بیٹے دی میت گھر دے اندر میری بیوی نے مینوں نہیں دسیا، میں اپنی بیوی نو اپنے بستر دے بلایا، انہیں پھر بھی نہیں دسیا، سونیا دسو نا ایدی سزا کی ہے؟ میرے نبی فرماندے نے ابو طلحہ ایسیاں عورتاں نصیباں والیاں نو ایسیاں عورتاں قسمت والیاں نو ملدیاں نے، ابو طلحہ تو خوش نصیب